امیر المومنین جنتی ابو بکر جنت دے 8 دروازے جدی انتظار کرنو ابو بکر ایک سٹک دی تکلیف پہنچی ہے ایک سوٹی دی تکلیف پہنچی ہے تے بدلے دین دیاں تیاریاں آپ کیتیاں ہوئیاں نے کتنے ایسے ویر نے کتنے ایسے بھائی نے کتنے ایسے ہمسائے نے جڑے ساڑی زبان دی سختی دی وجہ تو ڈر ڈر کے دل دیاں دل چ رکھی پھر دینے بدلے نہیں لے رہے انصاف نہیں منگ دے عدل دا مطالبہ نہیں کر رہے لیکن اللہ پاک دی عدالت دے اندر جے انہ عدل دا مطالبہ کر لیا تے اللہ نے کسے کو اے پوچھ لیا میرے بندے دس اے جواب کیوں کیتا سیوں انج ماں عائشہ فرمانیاں نے او بندہ تے رول گیا ہے جے دے کو اللہ نے پوچھ لیا میں ریکویسٹ کرانگا تسی سردار اپنی جگہ تے ہوو گے تسی نواب اپنی جگہ تے ہوو گے تسی چودھری اپنی جگہ تے ہوو گے تسی دولت مند تے سربراہ تے وڈیرے اپنی جگہ تے ہوو گے لیکن ابو بکر تو وڈے نہیں ہو سکدے ابو بکر تو اونچے سردار نہیں ہو سکدے تسی نیک تے نمازی ضرور ہوو گے لیکن ابو بکر تو ود کے نیک نہیں ہو سکدے تسی چنگے ضرور ہوو گے لیکن ابو بکر تو ود کے چنگے نہیں ہو سکدے ابو بکر امیر المومنین ہو کے اپنے آپ نو انصاف واسطے پیش کیتا ہویا ہے آج ہی اپنے دل دی عدالت اپنے آپ نو انصاف واسطے پیش کر دیو اپنے آپ نو دل دی عدالت عدل واسطے پیش کر دیو ورنہ اللہ دی عدالت جواب دینے مہنگے پہ جان گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ دا اج 32واں خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے وچوں ایک چیز دا انتخاب کر کے معاشرے دے حوالے نال اپنی اصلاح کرن دی کوشش کری دیئے پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ دے وچوں عدل اور انصاف دے حوالے دے نال چند ایک گزارشات پیش کیتی ہیں اسلام دے اندر عدل دی بہت بڑی اہمیت ہے پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے عدل کرن دا انصاف کرن دا برابری کرن دا لوگاں دے نال بھلا کرن دا حسن و سلوک کرن دا اعتدال پسندی دا ایک فائدہ بیان کیتا سی کہ عدل دے نال معاشرے دے اندر امن قائم ہو جاتا ہے جس معاشرے دے اندر عدل نہ ہوئے اس معاشرے چ امن قائم نہیں ہو سکتا جس معاشرے دے اندر عدل نہ ہوئے اس معاشرے دے اندر سکون نہیں آ سکتا آرام نہیں آ سکتا صحت و سلامتی اتھے نہیں مل سکتی جس معاشرے چ امن نہ ہوئے اور جس معاشرے چ عدل ہوئے اتھے ہی امن قائم ہوئے گا سلامتی اور سکون اور آرام اتھے ملے گا جتھے عدل ہوئے گا ایک فائدہ بیان کیتا سی آج بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک تو آغاز کر کے عدل دے فائدے کچھ تساں احباب دے سامنے بیان کرنے نے عدل کس نو کہندے نے اور دے فوائد کی نے اس حوالے دے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مطہرہ دے وچوں ایک پھول اور ایک گوشہ تساں احباب دے سامنے رکھ کے اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں اعلان نبوت فرمایا مکہ پاک دے اندر نبوت اور رسالت دا اعلان کیتا دور دراز تک خبر پہنچ گئی کیونکہ اے لوگاں واسطے حیرت انگیز خبر سی کہ ایک بندے نے نبوت دا اعلان کر دیتا ہے رسالت دا اعلان حیرانگی دی خبر سی جوں ہی یہ خبر پہنچی ایک بزرگ سی
جدا نام اقسم بن سیفی سی اقسم بن سیفی اے بزرگ ایدی تاریخ دے اندر عمر 330 سال لکھی گئی ہے، یعنی 350 سال دا اے بزرگ۔ مختلف اقوال نے دی عمر دے حوالے دے نال، اور جنہیں سب تو کٹ عمر لکھی ہے نا انہیں یہ لکھیا ہے کہ 270 سال عمر سی دی اس وقت، یعنی 300 سال دا بابا بزرگ۔ او دے تک بھی یہ خبر پہنچی کہ مکے دی دھرتی دے ہوتے ایک محمد نامی بندے نے نبوت اور رسالت دا اعلان کر دیا۔ حیران ہو گیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ جوں ہی حیران ہویا، پہلے میں یہ تعارف کروا دیں یہ ہے کون سی یہ بزرگ۔ یہ بزرگ اپنے علاقے دا سب تو بڑا سردار سی۔ ایک ہوندہ ہے نا کسی قوم دا کنبے دا سردار، قبیلے دا، برادری دا سردار، نہیں یہ جتنے بھی قبائل سن، جتنے بھی اس علاقے دے ملحقہ قبائل، برادریاں، قوماں، اقوام، یہ انہاں ساریاں برادریاں دا سردار سی۔ کیوں؟ کیونکہ پورے علاقے دے وچوں عمر وچ سب تو زیادہ اے سی، اور علاقے دے اندر علم بھی سب تو زیادہ اے دے کول سی، یعنی اکثر برادریاں دے بابے اے دے شاگرد سن۔ تانوں پتہ ہے ایک استاد جی جیندے ہون، زندہ ہون، اور واہ ساری لمبی عمر دے تے دیگر برادریاں دے لڑکے، نوجوان، بزرگ انہاں دے شاگرد ہون، پھر انہاں استاد صاحب دی عزت ہوندی ہے۔ اے علم رکھن والا سی، 300 سال دی عمر ہو گئی ہے، 200 سال دے بابے بھی یہ شاگرد سن، 250 سال دے بابے بزرگ بھی یہ شاگرد سن۔ اتنی عمر والا اے بابا، اور سارے قبیلے اے دے فیصلے نو اپنا فیصلہ سمجھ دے سن، اے دے فیصلے دی بڑی عزت کر دے سن، حیا کر دے سن، اے دے اگے سر خم تسلیم کر دے سن۔ کیوں؟ جو اقسم بن سیفی نے جڑا فیصلہ کر دیتا ہے اے منظور ہے۔ جوں ہی یہ دورہ چلدا رہا، انہوں خبر پہنچی کہ محمد بن عبداللہ نامی بندے نے نبوت اور رسالت دا اعلان کیتا۔ انہیں تیاری کر لئیے کہ میں مکے جا کے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات کرنا چاہنا، میں ویکھاں تے صحیح وہ نبی بھی ہے یا نہیں۔ انہیں جو ہی تیاری کی تھی، قبیلے تے برادری والے سارے کٹھے ہو کے آگئے، استاد جی انج نہ کرو، سردار صاحب انج نہ کرو۔ کیوں؟ کیونکہ مکے دے اندر اس وقت قتل و غارت عام سی، قتل کرنا کوئی جرم سمجھے نہیں سی جاندہ۔ چند ٹکیاں دی خاطر خون بہا دیندے سن، چند ٹکیاں دی خاطر لوگاں نو قتل کر دیندے سن۔ تسی ساڑے بزرگ ہو، تسی ساڑے استاد جی ہو، تواڈے فیصلے تے ہر بندہ آمین آندہ ہے، تواڈے فیصلے نو ہر بندہ تسلیم کر دے۔ تسی سفر تے گئے، توانو کوئی نقصان ہویا، صرف توانو نقصان نہیں ہوئے گا، ساریاں برادریاں نو تکلیف ہوئے گی، ساریاں برادریاں نو نقصان پہنچے گا۔ لہٰذا ساڑی ریکویسٹ گزارش ہے کہ تسی مکے نہ جاؤ، اپنے 2 قاصد بھیج دیو جنہاں تے توانو اعتماد ہوئے، جنہاں دی ذہانت تے توانو یقین ہوئے، اپنے 2 شاگرد بھیج دیو جڑے مکے دے حالات دی خبر لے کے آ جائے۔ یہ مشورہ چلدا رہا حتیٰ کہ بات فائنل ہو گئی، پختہ ہو گئی یہ بات کہ ٹھیک ہے بزرگ صاحب نہیں جاندے، اے اپنے 2 قاصد روانہ کر دینے مکے چوں جا کے حالات دی خبر لین گے۔ ہن استاد سی اپنے شاگرداں نو سوال تیار کروا رہے۔ سب تو پہلا سوال سکھایا، کہن لگے کہ پہلا سوال جا کے اون دے کول کرنا ہے، من انتا، تو کون ہے؟ دوسرا سوال کی کرنے، وما انتا، اور کیا ڈگری ہے تواڈی، کیا حیثیت ہے تواڈی، کیا مقام ہے تواڈا، کیا بن کے آئے ہو تسی، وَبِمَا أُوتِيتَ، اور تیسرا سوال ہے مختصر جا سوال کہ تسی لے کے کی آئے ہو، تواڈے آن دا مقصد کی ہے۔
ہن توجہ کرنا، یہ دو قاصد جو روانہ ہون لگے نا تے استاد جی نے بزرگاں نے انہوں روک لیا، کہن لگے ایک گل یاد رکھو، بار بار جو گل یاد کرنی پوے حرف بحرف گل یاد کر کے آیا جے، کوئی ہیرا پھیری نہ ہوئے، بھول نہ جائے جے کوئی گل۔ کہن لگے استاد جی انشاءاللہ جو جو تسی فرما رہے ہو اسی صحیح طرح جو بھی بات ہوئے گی لفظ با لفظ حرف با حرف صحیح بات توڑے تک پہنچا دیا گیا۔ ایک قاصد اپنے علاقے چوں روانہ ہوئے مکہ پاک دے اندر آ گئے تے اے استاد جی نے جدوں اپنے شاگرداں نوں بھیجیا سی نا، انہاں وصیت کیتی سی جا کے او دے نال ملاقات کرن تو پہلے مکے والیاں کولوں او دے ماضی تے موجودہ حالات بھی پوچھیا جے بھئی کس طرح دا کردار سی اس پیغمبر دا۔ ایک قریب آئے اور آ کے پتہ کیتا مکے والیاں کولوں، او مکے والے ہو ایتھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں نبوت رسالت دا اعلان کیتا ہے او کیسا بندہ ہے تے اساں انہوں ملنا ہے تے بندے ہوندے نے نا، کہن لگے پہلے بڑا چنگا سی، دیانت دار امانت دار سچا صادق امین، پہلے بہت چنگا سی، بس ایک گل سانو چنگی نہیں لگدی، نواں دین لے یا کوئی آندا انہاں بابیاں دے اگے نہیں جھکنا، انہاں جی بزرگاں دے اگے نہیں جھکنا، اے جی بتاں دی پوجا نہیں، اساں مطلب ایڈے وڈے وڈے ولیاں دی مطلب مورتیاں بنا کے رکھیاں، ہن اسی انہاں نوں چھڈ دئیے پیو دادے والے دین نوں، بھلا اسی سارے جھوٹے، ساڈے پیو دادے سارے جو بکلا اے وہی سچا آ گیا، اس طرح دیاں باتاں کرن لگ پئے۔ انہوں نے یقین ہو گیا کہ اصل اے اس نبی نو صادق بھی مندے نے امین بھی مندے نے، بس اے جڑی اگلی وٹ پا رہے نے نا، اگلی جڑی ونڈ پا رہے نے نا، اگلی جڑی ہیر پھیر کر رہے نے او صرف دی دعوت دی وجہ تو کر رہے نے، ہن لہذا اسی مل کے دعوت آپ پوچھ لینے ہیں دعوت ہے کی؟ انہاں نے پوچھا چلو ساڈی ملاقات تے کرواؤ، انہاں ٹائم ٹیبل دسیا، ایتھوں تھوڑی دیر بعد انہاں دا گزر ہوئے گا بیت اللہ جا کے کلے کلا کی عبادت کر دینے، جو ہی گزرن گے اسی تو انداز دیں گے ملاقات کر لیا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تھوڑی دیر بعد اتوں گزر ہویا، جو ہی آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اتوں گزرے تے انہاں نوجواناں نو اشارہ ہویا اے جڑی ہستی جا رہی ہے نا جنہاں نو تسی ملنا ہے سو انہاں دا نام ہی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ نوجوان دوڑ کے نبی پاک دے پیچھے گئے اور سب تو پہلا سوال کرن لگے من انتا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ان دو نوجوان اقسم بن سیفی دے بھیجے ہوئے دو قاصد تے شاگرد اللہ دے پیغمبر دے کول پہلا سوال کر رہے نے من انتا، تسی کون ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انا محمد بن عبداللہ، میرا نام محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، اور میرے بابے دا نام عبداللہ ہے، میں عبداللہ دا بیٹا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے حیران ہو گئے نے جیڑا نبی نبوت رسالت دا اعلان کیتا ہویا ہے اپنے خاندان دا تعارف بھی نہیں کروایا، نال کوئی الکا بات بھی نہیں لائے، اساں چھوٹا جہا سوال کیتا ہے تے دو لفظی جواب دیتا ہے میں محمد عبداللہ، میں محمد بن عبداللہ، عبداللہ دا بیٹا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک دوسرا سوال کرنے لگے وما انتا، تھوڑا مقام کیا ہے؟ آپ نے فرمایا انا رسول اللہ، میں اللہ دا رسول ہوں، میرا مقام ہے، میرا سٹیٹس ہے، میری حیثیت ہے کہ میں اللہ دا پیغام لے کے آن والا ہوں، میں اللہ دا پیغام پہنچان والا ہوں۔ اے تیسرا سوال کرن لگے وَبِمَا أُوتِيتَ، سناؤ سانو اللہ دا پیغام، تسی اللہ دا کیڑا پیغام لے کے آئے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دا پیغام ہے ان اللہ یأمر بالعدل والإحسان
وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ نبی پاک نے اللہ دے قرآن دی آیت پڑھ کے سنائیے، عربی جان دے سن لیکن لمبی آیت ہے، مکمل یاد نہیں ہوئی۔ دوبارہ کہنے لگے آئد علینا، اے اللہ دے محبوب پیغمبر، اے جڑا اللہ دا پیغام تساں سانو سنایا ہے سانو یاد نہیں ہویا، ذرا دوبارہ سنا دیو۔ نبی پاک نے دوسری مرتبہ آیت سنائیے، تیسری مرتبہ پھر کہنے لگے سانو ہلے بھی یاد نہیں ہویا، آئد علینا تسی پھر سنا دیو۔ بار بار جتنی دیر تک انہوں یاد نہیں ہویا، نبی پاک نو ریکویسٹ تے گزارش تے درخواست کر دے رہے نے، سانو پیغام یاد نہیں ہویا، تسی آپ یاد کروا دیو۔ نبی پاک نے ایک باری بھی نہیں آکھیا میں ٹھیکہ چکیا توڑے یاد کروان دا، نا نا، نبی پاک بار بار اللہ دے قرآن دی آیات تلاوت کر فرما دے رہے نے۔ انہاں نوجواناں نو اے آیت یاد ہو گئی ہے، انہاں دا مقصد پورا ہو گیا ہے۔ استاداں نے جڑے 3 سوال دسے سن، اے 3 سوال انہاں کر لینے اور 3 سوالاں دے جواب انہاں نو یاد ہو گئے نے۔ اجازت لے کے اپنے استاد اقسم بن سیفی دے کول آ گئے، جدی 300 سال دی عمر سی، اپنے استاد نو کہن لگے استاد جی منظر بڑا عجیب ہے، کیڑا منظر ویکھ کے آئے ہو؟ استاد جی اساں جا کے مکے والیاں نو پوچھے، مکے والے انہاں دی ایمانداری دا اعتراف کر دے نے، مکے والے انہاں دی سچائی دا اعتراف کر دے نے، مکے والے دشمنی دے باوجود انہاں دی دیانتداری دا اعتراف کر دے نے۔ تے دوسری بات بھی سنو استاد جی، اساں جدوں انہاں کولوں جا کے انہاں دا تعارف پوچھے، اساں آکھیا من انتا، انہاں کوئی القابات نہیں لائے، میں فلاں دا بیٹا، میرا دادا فلاں، میرا ابا سردار، میری برادری فلاں، نا نا، 2 لفظی جواب دیتا، انا محمد بن عبداللہ، میں محمد بن عبداللہ ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوسرا اساں سوال کیتا تسی کون ہو؟ کہنے لگے انا رسول اللہ، میرا مقام ہے میں اللہ دا رسول ہوں۔ لمبی چوڑی گل نہیں کی تھی، فلاں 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 فلاں، فضول گفتگو تے کر دے ہی نہیں ہو، با مقصد گفتگو ہوئی ہے۔ تیسرا سوال جدو اساں کیتا نا، وَبِمَا أُوتِيتَ، تہاڈی دعوت کیا ہے، تہاڈے آن دا مقصد کیا ہے، تانوں جو اللہ نے اپنا پیغام دین والا بھیجیا ہے، رسول دا معنی ہوندا ہے اللہ دا پیغام لے کے، کی پیغام لے کے آئے ہو اللہ دا؟ تے اس نبی دا حکم سی، اس نبی دی دعوت سی، ان اللہ یامر بالعدل والإحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى۔ انہیں ساری آیت پڑھ کے اپنے استاد نو دسیے۔ استاد بزرگ بابا اپنی جگہ تے بیٹھا ہویا سی، اپنی جگہ تو کھڑا ہو گیا، جتنے بھی لوگ جمع سن انہاں لوگاں نو کہن لگا کونو، جلدی کرو جلدی کرو، اس نبی دے حمایتی بن جاؤ، جلدی کرو جلدی کرو، اس نبی دے مددگار بن جاؤ، جلدی کرو جلدی کرو، اس نبی دے یار بن جاؤ، تسی جلدی کرو، السابقون الاولون دے اندر شامل ہو جاؤ۔ بزرگوں وجہ کی ہے، اے بزرگ وجہ بیان فرما رہے ہیں، اے بزرگ نا اپنے شاگردانوں ایک سبق یاد کروا رہے ہیں۔ او میرے شاگردو، 300 سال دے قریب میری عمر ہے، تے میں تاریخ پڑھنا آیا، جتنی بھی میں تاریخ پڑھ چکا، جتنیاں بھی میں کتاباں پڑھ چکا، اے جڑی دعوت نبی عدل دی دعوت لے کے آیا ہے، انصاف دی دعوت لے کے آیا ہے، احسان دی دعوت لے کے آیا ہے، لوگاں نال حسن سلوک کرن دی دعوت لے کے آیا ہے، رشتہ داراں نال محبت کرن دی دعوت لے کے آیا ہے۔ اللہ دی زمین دے اوتے اللہ پاک نے جدوں بھی کسے نو عزت
تاج عطا فرمائے نے اللہ پاک نے کسے نو کامیابیاں عطا فرمائیاں نے اللہ نے اپنی زمین تے اگر کسے نو حکومت عطا فرمائی ہے تے عدل و انصاف دی وجہ تو عطا فرمائی ہے جتنیاں بھی حکومتاں پہلے آئیاں نے ساریاں حکومتاں عدل و انصاف دی وجہ تو آئیاں نے تے میرے شاگردو میں تانوں وصیت کر رہا ہوں تسی بھی جا کے او دی اطاعت کر لو تسی بھی جا کے او دی فرمانبرداری کر لو کیونکہ ایک حکمران دی سب تو بڑی صفت ایک چیئرمین دی سب تو بڑی صفت ایک سردار دا سب تو بڑا سردار دی سب تو بڑی خوبی ایک سردار دا سب تو وڈا آلہ وصف ایک کنبے تے قبیلے دے سربراہ دی خوبی کیوں دیئے بالعدل وہ عدل کرن والا ہوندے وہ انصاف کرن والا ہوندے ضروری نہیں کہ تسی حکمران بنو تے عدل کرو گے ضروری نہیں کہ تسی سربراہ بنو تے عدل کرو گے ضروری نہیں کہ تسی چیئرمین بنو تے عدل کرو گے ضروری نہیں کہ تانوں کونسلر دے بنان ووٹ دے کے پھر عدل کرو گے نہیں نبی پاک نے فرمایا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ تواڈے وچوں ہر بندہ سربراہ ہے اور ہر بندے دے کول او دی سربراہی دا سوال ہوئے گا والد اپنی اولاد دا سربراہ ہے والدہ فرض ہے اپنی اولاد دے درمیان عدل و انصاف کرے خاوند اپنی بیویاں دا سربراہ ہے خاوند دی ذمہ داری ہے اپنی بیویاں دے درمیان عدل و انصاف کرے استاد اپنی کلاس دا سربراہ ہے استاد دی ذمہ داری ہے اپنے شاگرداں دے درمیان عدل و انصاف کرے حکمران اپنی رعایا دا سربراہ ہے حکمران دی ذمہ داری ہے اپنی رعایا دے درمیان عدل و انصاف کرے ہیڈ ماسٹر اپنے استاداں دا سربراہ ہے ہیڈ ماسٹر تے پرنسپل دی ذمہ داری ہے اساتذہ دے درمیان انصاف کرے ہر بندے دی ذمہ داری ہے او دے تھلے باویں دو بندے کام کر رہے ہیں ایک بندہ کام کر رہے ہیں ہر بندے دے کول او دی ذمہ داری دے بارے سوال ہوئے گا دس اپنی ذمہ داری ہے عدل و انصاف کردا رہے ہیں کہ نہیں ایس ایچ او کول سوال ہوئے گا کانسٹیبل کول سوال ہوئے گا جڑا بھی کوئی چیئرمین وڈا چھوٹا گھر دے سربراہ کول سوال ہوئے گا آپ تے برینڈڈ کپڑے پاؤندے اولاد دے کولوں پھٹے پرانے کپڑے بھی کوئی نہیں بابے کولوں سوال ہوئے گا آپ تے سجدہ بنا کے رہندا سے اولاد دا فکر کیوں نہیں سی کیتا سوال ہوئے گا چرگے تے مرغے کھان والے ہوٹلاں تے تیرے گھر دے اندر دال تے سبزی بھی نہیں سی پکدی اللہ پاک سوال کرنگے اپنے گھر والے دے کول گھر دے بارے سوال ہوئے گا تیری بیوی دے کول پہنن واسطے کپڑے نہیں سن تو پھڑی پھوت پات بنا کے رکھ دا سے ہر بندے دے کول دے بارے سوال ہوئے گا یعنی حکمران دی سربراہ دی اچھے بندے دی عزت دار بندے دی پگ والے بندے دی سردار بندے دی ڈیرے والے بندے دی سب تو پہلی خوبی یہ ہوندی ہے کہ وہ عدل انصاف کرن والا ہوندا ہے اوے انہاں دے ڈیرے آباد ہوندے نے جڑے ڈیرے تے عدل و انصاف ہوندا ہوے اوتھے رونقاں لگیاں رہندیاں نے لوگ جاندے ہی اوتھے نے اپنی برادری دے نال تعلق نہ وی ہوے او دے ڈیرے تے جاندے نے بھائی پاویں برادری دا نہیں نا گل حق علی کردا ہے ہیرا پھیری نہیں کردا انصاف دی گل کردا ہے عدل دی بات کردا ہے سیدھی بات کردا ہے او دی نظر وچ فرق نہیں کسے دے بارے او دی سوچ وچ او دے نظریے فرق نہیں کسے دے بارے او دے سامنے ہر امیر اور غریب ایک جیسا ہوندا ہے عدل و انصاف دی جڑا بندہ بات کرے اللہ انہاں دے ڈیرے آباد فرما دیندا ہے اللہ انہاں دے گھراں وچ رونقاں لا دیندا ہے سانو تے چاچے نو سربراہ بنا بیٹھے ہیں نا تے رول گئے ہیں بھتیجیاں دے بارے پتہ کی آندا ہے انہاں تے پڑھنا ہی کوئی نہیں لٹ نے اے تے عقل دے انے نے اے تے بدتمیز نے اپنی تیری اولاد بڑی سونی پڑھدی ہے اپنی اولاد نو ٹیوشن بھی رکھا کے دیتی انہاں پڑھنا ہی کو نہیں میں آنا چلو جلدی جلدی کوئی نہ کوئی کام لگ جان آرے لگ جان کاروبار سکھ جان اپنے پیراں تے کھلو اپنی اولاد نو سونے سونے سکولاں وچ پڑھانا ہے تے انہاں دی پڑھن واسطے عقل ہی کوئی نہیں اپنے دل وچ سوچ کے تو انصاف کر رہے ہیں یا بے انصافی کر رہے ہیں
तुसां आप तुसी देहात वाले अक्सर बंदे बैठे हो क्योंकि देहाती माहौल है। मैं तुहानू दसां खरैत होवे ते शादी होवे, किहड़े बंदे नू खरैत ते शादी ते सालन वरतान वास्ते बिठांदे ने, आंदे ने बंदा बड़ा परफेक्ट है, हेरी फेरी नहीं होण दिंदा, इंज ही है ना, ओनू बिठांदे ने। यानी हमेशा सरबराह ओ बनदे, हाकिम ओ बनदे, वड्डा वडेरा ओ बनदे। इज्जत शोहरत अल्लाह उस बंदे नू अता फरमांदा है जेड़े बंदे दे अंदर अदल इंसाफ मौजूद होवे, बराबरी वाला तराजू मौजूद होवे। जेड़ा बंदा अदल इंसाफ नू सामने ना रखे, अल्लाह ओदियां पग्गां रोल देंदा है। मैं दलाइल पेश करांगा। अज ते मैं सिर्फ ये दसना अदल दे फायदे की हुंदे ने। अदल दा ये फायदा है अल्लाह ओदी इज्जत वधा देंदा है, अल्लाह ओनू इज्जतां दे ताज पवा देंदा है, अल्लाह उन्हां लोकां नू हुक्मरान बना देंदा है, सरबराह बना देंदा है। केड़े बंदे जेड़े बंदे अदल करदे होण। सक्के पुत्र किसी डेरे ते जाके अपने अब्बे दे बारे इंसाफ करवा रहे होंदे ने, ए पुत्र नू पुछो अब्बे नू छोड़ के गैर बरादरी दे बंदे कोलो इंसाफ क्यों करवा रहे है? ये जवाब देगा अब्बा अदल नहीं करदा, वो बरादरी दा बंदा इंसाफ करदा सी तां ओदे डेरे ते गया, तां मैं ओदे कोल गया, तां मैं उन्होंने जाके पुछगछ की है। ये नहीं अदल करन वाले बंदियां नो नबी पाक दी सब तो पहली खूबी आमना दे लाल दी दावत की सी। अल्लाह दे पैगंबर अदल दी दावत लेके आए सन, इंसाफ दी दावत लेके आए सन। और अगली बात ते तवज्जो करना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे साहबी हजरत जाबिर बिन अब्दुल्ला रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने नबी पाक दे यार खैबर दे मौके दे उते आप दे सहाबा कराम हबशे च जड़े हिजरत करके गए हुए सन, 7-8 साल बाद नबी पाक दे सहाबा आप दे दीवाने ते परवाने ते नबी पाक दे यार हिजरत हबशा तो वापस आए ने। मदीना पाक दे अंदर नबी पाक दे नाल मुलाकात हुई है। आमना दे लाल ने अपने यारां नू बिठा के, अल्लाह दे महबूब पैगंबर ने अपने प्यारियां नू बिठा के 7-8 साल बाद मुलाकात हो रही है। नबी पाक ने फरमाया मेरे यारो 7-8 साल दा अरसा तुसी हबशे च गुजार के आए हो, अपने माँ बाप छोड़ के गए सो, अपने रिश्तेदार छोड़ के गए सो, अपने बच्चों नू छोड़ के गए सो, मुसाफिर बन के गए सो। हबशे च 7-8 साल दा अरसा जो गुजारिया जे, कोई उथों दा अजीब वाकया तुसी मैनू नहीं सुनाओगे। बंदे सफर ते जान वापसी आउण, बंदे पुछदे ने यार उथों दी कोई अजीब बात ते सुना। बंदे उमरे ते जान वापसी आउण, हाजी कोलों बंदे सवाल करदे ने यार उथों दा कोई माहौल ते बयान कर। नबी पाक अपने सहाबे कराम नू फरमा रहे ने अला तुहद्दिसूनी, ओ मेरे सहाबा क्या हबशे दा कोई वाकया नहीं सुनाओगे? हजरत जाबिर फरमाने ने नबी पाक दा एक सहाबी खड़ा हो गया, अल्लाह दे पैगंबर क्यों नहीं वाकया सुनावांगे? अल्लाह दे पैगंबर जरूर सुनावांगे। नबी पाक ने फरमाया सब तो हैरान कन ते अजीब तरीन वाकया सुनाओ। अल्लाह दे पैगंबर दा एक सहाबी खड़ा हो गया, अल्लाह दे पैगंबर नू रिक्वेस्ट करन लगा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, असी जदों हबशे दे अंदर हिजरत करके गए हां, एक दिन सुबह दा वक्त सी, असी एक गली दे अंदर बैठे हुए सां, मंजर वेख रहे सां, एक बुढ़ड़ी औरत अपने सिर दे उते मटका रखिया होया है, अपने सिर दे उते मिट्टी दे बर्तन वाली मिट्टी रखी हुई है। गरीब ज़ईफ मुअम्मर खातून है, अपने सिर दे उते मटका लेके जा रही है। ये मटका केड़ी चीज़ दा सी? देहात दी रहन वाली खातून सी, 2-3 जानवर रखे हुए सन, उन्हां जानवरां दा दुध दुध चो के रात नू जाग ला देंदी सी, सुबह टाइम ओ दुध दही बन चुका होंदा सी, ओ दही मट्टी ते मटके च पा के गली ते बाजारां दे अंदर ए खातून जाके ओ दही फरोख्त करदी होंदी सी, ओ दही वेचदी होंदी सी। दही वेच के जेड़े पैसे वसूल होंदे सन, शाम दा अपने बच्चों वास्ते सालन बना लैंदी सी, शाम दा अपने बच्चों वास्ते खाना बना लैंदी सी। मासूम बालां नू अपने खाने वाले लुकमे अपने हत्थां नाल खिलांदी होंदी सी। अल्लाह दे महबूब पैगंबर ओ बुढ़ड़ी खातून जेड़े वेले चौक ते चुरस्ते तो गुजरन लगी है, उथे
چند نوجوان کھڑے ہوئے سن انہاں نوجواناں وچوں ایک نوجوان نے اگے ہو کے اس بڈھڑی خاتون جدے سر دے اوتے دہی والا مٹکا سی انہوں دھکا ماریا جو ہی دھکا ماریا وہ بڑھڑی عورت زمین تے گر گئی ہے زمین تے گری ہے او دی مٹکا ٹوٹ گیا ہے مٹی دا برتن سی جو ہی وہ مٹکا ٹوٹا ہے او دی دہی روڑ گئی ہے او دی سارے دن دی جمع پونجی ختم ہو گئی ہے غریب مجبور خاتون اکھاں وچوں آنسو بہا کے رون لگ پئی ہے اللہ دے محبوب پیغمبر اسی منظر ویکھ رہے ساں اسی مسافر بندے ساں اسی کچھ کہہ نہیں سا سکدے او جڑے منڈے او باش لڑکے تے گھنڈے کھڑے ہوئے سن اللہ دے محبوب پیغمبر اونا اس بڈھڑی نو اٹھان دی بجائے او دے حوصلے دین دی بجائے انہوں سہارا دین دی بجائے ہس رہے سن ٹھکارے مار رہے سن اللہ دے پیغمبر بڈھڑی عورت نے اونا دے ہاسے ویکھ کے اپنی نظراں آسمان وال اٹھا لیاں کہن لگی عدل کرن والے عادل بادشاہ ساری کائنات دیا ربا ساری کائنات دیا پروردگارا جے دنیا دیاں عدالتاں انہاں دے ہاتھ نے تے آسمان دی عدالت تیرے ہاتھ اندر ہے اے چودھریاں تے سرداراں دے بیٹے نے میں جڑے سردار کو شکایت لے کے جاواں گی کسے بھی سردار نے اپنے بیٹے دی غلطی کوئی تسلیم نہیں کرنی تے منوں کسے بھی انصاف کوئی نہیں دلوانا آج بھی کسے سردار نو جا کے دسو سردار صاحب تہاڈا بیٹا ٹھیک نہیں نا میرا تے بیٹا بڑا چنگا ہے تانوں بڑی ایویں الزام نہ لگایا کرو ساڈے پتر تے ساڈے پتر نو ویکھ کے سڑیا نہ کرو سردار صاحب تہاڈا بیٹا کسے دی نوجوان لڑکی تے غلط نظر رکھی ہوئی ہے تے گلاں وی کردا فون تے نا جی انج دی گل ہی کوئی نہیں میرا پتر بڑا چنگا ہے تے فرما بردار ہے اوے حضرت صاحب میں تانوں ریکویسٹ تے گزارش کراں گا جے کبوتر بلی نو ویکھ کے اکھاں میٹ لوے کبوتر بچ نہیں جاندا ہوندا جے تساں اپنے بیٹے دیاں غلطیاں ویکھ کے اکھاں میٹ کے صرف نظر کر کے چپ کر جاؤ گے ایک وقت آئے گا تواڈی یہ چٹی پگ مٹی اچ مٹی ہو جائے گی مندے کو نہیں غلطی کوئی گل دس دیو مرنی کو نہیں تہاڈا منڈا جی چوک وچ فلانی شرارت نا میرا منڈا بڑا چنگا تابعدار فرسٹ آندا کلاس وچ وہی فرسٹ آن دا مطلب اے وے یہ شرارتی کوئی نہیں قابل ہون دا مطلب اے وے کسے نو تنگ نہیں کر سکدا قابل ہون دا مطلب اے وے کسے نو تکلیف نہیں دے سکدا نا جی این دی بات ہی کوئی نہیں تسی یہ باتاں نہ کرو پھر اکھاں کھل دیاں نے انہاں بابیاں دیاں جدوں مٹی اچ عزت رول چکی ہوندی ہے جدوں لوکاں دے سامنے ہاتھ جوڑ کے معافیاں منگنیاں پیندیاں نے او جدوں اپنے گھر تے ٹھوکر وجدی ہے اودوں اکھاں کھل دیاں نے ہن اکھاں کھولو تسی یہ نہ سمجھو کہ اسی گل چھپا جاواں گے تے گل مک نہیں اے بڈھڑی مائی نبی پاک نو واقعہ سنا رہے نے اللہ دے پیغمبر اے بڈھڑی خاتون کہہ رہی سی اللہ اے دنیا دی عدالتاں جو مینوں انصاف نہیں ملدا تو تے عادل بادشاہ ہے آسمان تے تیری عدالت ہے تے انہاں نوجواناں نو مخاطب ہو کے کہن لگی ہے کوئی مسئلہ نہیں جے ایتھے مسئلہ حل نہ ہویا اللہ دی عدالت جو تسی بھی آؤ گے میں بھی آواں گی آج لوگ مینوں بڈھڑی سمجھ کے انصاف نہیں دین گے آج لوگ مینوں غریب سمجھ کے انصاف نہیں دین گے لیکن اللہ دی عدالت کوئی غریب امیر نہیں ہوئے گا اللہ دی عدالت ظالم ظالم ہوئے گا اللہ دی عدالت مظلوم مظلوم ہوئے گا اللہ دی عدالت بدکار بدکار ہی ہوئے گا بھاویں جدا بیٹا ہوئے بھاویں سرداری کیوں نہ ہوئے بھاویں غریب ہوئے امیر ہوئے اللہ دی عدالت آن دے دیو
ہو میں تواڈے کولوں بدلے لے لواਂਗੀ حدیث پاک دے الفاظ نے نبی پاک اپنی جگہ تے اوتے بیٹھے ہوئے سان نبی پاک اپنی جگہ تو کھڑے ہو گئے آمنہ دے لال نے اپنے صحابہ کرام نو جمع فرمایا آپ نے فرمایا کیف یقدس اللہ قوم اللہ پاک کیویں کسے قوم نو عزت دے گا جڑی قوم وچ عدل ختم ہو جائے اللہ کیویں اس قوم نو عزت عطا کرے جڑی قوم وچوں انصاف ختم ہو جائے اللہ کیویں اس قوم نو آباد رکھے اپنی زمین پہ جڑی قوم دے وچوں عدل ختم ہو جائے کیا مطلب ہے حدیث پاک دا او قوم عزت والی ہوندی ہے جڑی قوم تے برادری دے اندر عدل موجود ہوئے جڑی قوم تے برادری اچ عدل موجود نہ ہوئے او قوم ذلیل ہو جاندی ہے او قوم رسوا ہو جاندی ہے او قوم تباہ ہو جاندی ہے انہاں دے سکون مک جاندے نے انہاں وچوں برکتاں ختم ہو جاندیاں نے اتھوں اللہ دی رحمت ختم ہو جاندی ہے جتھے عدل ختم ہو جائے انصاف ختم ہو جائے اللہ دے محبوب پیغمبر عادل پیغمبر بن کے آئے نے عدل دی دعوت لے کے آئے نے انصاف دی دعوت لے کے آئے نے او میں تانوں ایک اور حدیث پاک سناواں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم ایمان ودھاون لئی ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ایمان ودھا سنا دینی چاہیے نا ایک نعت ایمان ودھاون لئی اوے ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ایک نعت سنا دیواں ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں اوے میرے پیر محمد نے اوے میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ایک جان میرے کولے اوے ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوویں ایک جان میرے کولے اوے شالا جانا لکھ ہوویں شالا جانا لکھ ہوویں آقا دیاں قدماں تو مدنی دیاں قدماں تو ہر جان لٹا دیواں آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں آقا دی محبت دی انج قائم مثال ہووے آقا دی محبت دی انج قائم مثال ہووے نعرہ لا کے میں سونے دا نعرہ لا کے میں سونے دا کائنات ہلا دیواں نعرہ لا کے میں سونے دا کائنات ہلا دیواں اوے بدتاں ول نہ جاویں اوے بدتاں ول نہ جاویں میرے پیر دا راہ چھڈ کے اوے بدتاں ول نہ جاویں میرے مدنی دا راہ چھڈ کے میرے مدنی دا راہ چھڈ کے ایویں رلدا رل ویسے ایویں رلدا رل جاسے تینوں نیک صلاح دیواں ایمان ودھاون لئی
ایک نعت سنا دیواں اوے ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بدر دا میدان ہے بدر دے میدان دے اندر آمنہ دے لال صفاں سیدیاں کروا رہے نے صفاں سیدیاں کرواندیاں نبی پاک نے چھڑی مبارک دے نال اپنے ایک صحابی سواد رضی اللہ عنہ پیچھے کیتا چھڑی دے نال حضرت سواد نبی پاک دے کول حاضر ہو گئے اللہ دے پاک پیغمبر تسی عدل دی دعوت لے کے آئے ہو تسی انصاف دی دعوت لے کے آئے ہو میرے نال بھی ذرا عدل کر دیو میرے نال بھی ذرا انصاف کر دیو کیڑی چیز دا عدل تے کیڑی چیز دا انصاف اللہ دے پیغمبر تسی صفاں سیدیاں کروانے سوٹی دے نال منوں پیچھے کیتا ہے او جڑی تکلیف پہنچی ہے میں اس تکلیف دا بدلہ لینا چاہتا ہوں اللہ دے محبوب پیغمبر نے فرمائے نہیں فرمایا کہ تو میرا شاگرد ہے تے میں تیرا استاد ہوں تو میرا مقتدی ہے تے میں تیرا امام ہوں تو میرا امتی ہے تے میں تیرا نبی ہوں نہیں عدل دے معاملے دے اندر اللہ دے پاک پیغمبر نے اپنے آپ نو پیش کر دیتا آ جڑا بدلہ لینا ہی لے اللہ دے پاک پیغمبر نو ریکویسٹ کرنے لگا یا رسول اللہ اپنے بدن مبارک تو کرتا مبارک اتار دیو نبی پاک نے اپنے بدن مبارک تو کرتا مبارک اتار دیتا اللہ دے پاک پیغمبر دے جسم مبارک دے نال چمٹ کے آمنہ دے لال نو اپنے سینے نال لالے اللہ دے پیغمبر میری کی جرات ہے میں توڑے کلوں بدلے لوں میری کی جرات ہے میں توڑے کلوں انصاف دے مطالبے کروں جہاد دے میدان چاہے ہویا وہاں ہو سکتے اللہ شہادت دی موت دے دے وے اللہ جو منو اپنی عدالت پوچھے 10 سواد آخری واری سینے نال لا کے کنوں آیا اپنی اولاد نو آخری واری سینے نال لا کے نہیں آیا اپنے ویران نو آخری واری سینے نال لا کے نہیں آیا میں اپنے رب نو جواب دیاں گا اللہ سونے آخری واری سینے نال لگ کے آیا تے آمنہ دے لال دے سینے نال لگ کے آیا عدل دی دعوت لے کے آیا اللہ دے پیغمبر انصاف دی دعوت لے کے آیا اللہ دے پیغمبر میرے کل وقت مختصر ہے ڈھیر سارے واقعات نے لیکن میں مختصراً عرض کر دایا ہوں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا دور خلافت امیر المومنین نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر جے دے بارے نبی پاک نے فرمایا میرے صحابہ میں سارے دے بدلے دے کے جا رہے ہوں ابو بکر دے بدلے ابو بکر دے قرضے کل قیامت والے دن اللہ دے گا کون ابو بکر نبی پاک نے فرمایا میری امت وچوں سب تو بہترین انسان ابو بکر کون ابو بکر نبی پاک نے فرمایا جنوں اللہ دی جنت دے 8 دروازے خواہش کرنگے کاش ابو بکر میرے وچوں گزر جائے اے او ابو بکر حضرت ابو بکر امیر المومنین منتخب ہوئے مسلمانوں دے حکمران منتخب ہوئے حضرت عمر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیفۃ المسلمین خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دے نال صدقے دے اونٹ مال غنیمت دے اونٹ ایک ریوڑ دے اندر کھڑے ہوئے نے اس ریوڑ دے اندر اونٹاں دی دیکھ بھال واسطے جا رہے نے راستے دے اندر ایک بندے نے حضرت ابو بکر صدیق دے نال ملاقات کی تھی کہنے لگا میں غریب آدمیاں میرے روزی دے مسائل نے ایک اونٹ منوں دے دیو اونٹ دیو گے میں جا کے مزدوری کرانگا اپنے بچیاں دی روزی روٹی دا انتظام ہوئے گا حضرت ابو بکر کہنے لگے اس جگہ تے کھڑا ہو جا میں واپسی آ رہے ہوں اونٹ ویکھ کے ایک اونٹاں دے وچوں ایک اونٹ تینوں دے دیاں گا حضرت ابو بکر اگے چلے گئے نے جو ہی ابو بکر اگے گئے نے اونٹاں دے ریوڑے چلے ابو بکر موجود نے ایک بندہ ترکھا بڑا سی جلدی بڑی سی دوڑ کے گیا ابو بکر دے پیچھے پھر کہنے لگا ابو بکر شاید تسی بھول گئے ہو میں تانوں اونٹ دا کیا سی حضرت
अबू बकर दे हाथ च सोटी सी, स्टिक मौजूद सी। सोटी दे नाल इस बंदे नूं पीछे कीता, जूं ही पीछे कीता इस बंदे नूं तकलीफ हुई है। अबू बकर नूं एहसास हो गया कि मेरी सोटी लगन दे नाल इस बंदे नूं तकलीफ पहुंची है, मेरी सोटी लगन दे नाल ये बंदा परेशान होया। अबू बकर कहन लगे वे अल्लाह दे बंदिया मैं नहीं जानदा तू कौन है, एक देहाती बंदा है, इतना कुछ जानना वा कि अल्लाह दा ते तू बंदा है। लेकिन हुण सुन ले ए स्टिक तू ले ले, जिवें स्टिक दे नाल तिन्नू तकलीफ पहुंची है उंज अपना बदला ले ले। जवान कंबन लग पे है, क्यों कंबन लग पे है? हुक्मरान है, खलीफतुल मुस्लिमीन है, अमीरुल मोमिनीन है, हजरत नबी पाक दा सच्चा यार अबू बकर सिद्दीक है, सारी कायनात ते सारी उम्मत दा नबियां विचों बेहतरीन इंसान, नबियां तो बाद सब तो ज्यादा बेहतरीन इंसान, सारे नबियां दी उम्मतां दे विचों सारियां तो ज्यादा बेहतरीन इंसान अबू बकर है। मैं सोटी दे नाल बदला किवें लवां? जवान कंबन लग पिया, कहन लगा मैं तुहाडे कोलों बदला नहीं लवांगा। अबू बकर सोटी पकड़ांदे ने, तू मेरे कोलों बदला ले ले। एक कहंदा मैं तुहाडे कोलों बदला नहीं लेना। बार बार तकरार हुई है। हजरत उमर ने तकरार सुनी। हजरत उमर है केड़ी चीज दी तकरार ते बहस कर रहे हो? हजरत अबू बकर कहन लगे उमर मेरे कोलों तकलीफ पहुंची इस बंदे नो, इस तकलीफ दी वजह कोलों मैं इनू इंसाफ दा कह रहा, बदला लैण दा कह रहा, मेरे कोलों बदला ले ले ते बदला नहीं ले रहा। हजरत उमर पूछन लगे क्यों नहीं लैंदा बदला? कहन लगा मेरी की मजाल है जिन्हों आमना दे लाल इतनियां बिशारतां दे के जान मैं उस हस्ती दे कोलों बदले लवां, इतनी को बात कीती है। हजरत उमर कहन लगे अबू बकर छड्ड दिओ फिर केड़ी गल है जदों बंदा बदला नहीं लेना चाहता। हजरत अबू बकर कहन लगे नहीं वे उमर जे जमीन दी अदालत मेरे कोल हो सकदा है मेरे अमीरुल मोमिनीन होण दी वजह कोलों ए मेरे कोलों बदला ना ले रहा होवे ते अल्लाह दी अदालत च पेश होवे, इन्हें मेरे कोलों इस सोटी वाली तकलीफ दा बदला मंग लिया, मैं अपने मालिक नू की जवाब देंगा? उमर कहन लगे यार कोई मसला नहीं छड़ दे। हजरत अबू बकर कहन लगे उमर तू आने छड़ दे, अल्लाह दी अदालत च तेरे कहन ते अल्लाह मैनू नहीं छोड़ेगा। अल्लाह ने बदलियां दा सवाल कर लिया, अल्लाह दी अदालत च अदल ते इंसाफ होण लग पिया। दुनिया दी तकलीफ ते बर्दाश्त ते आखिरत दी तकलीफ मैं बर्दाश्त नहीं करांगा। अमीरुल मोमिनीन जन्नती अबू बकर जन्नत दे 8 दरवाजे जदी इंतजार करनो अबू बकर एक सटिक दी तकलीफ पहुंची है, एक सोटी दी तकलीफ पहुंची है ते बदले देण दियां तैयारियां आपे आप कीतियां हुईयां ने। कितने ऐसे वीर ने, कितने ऐसे भाई ने, कितने ऐसे हमसाए ने जेड़े साडी जुबान दी सख्ती दी वजह तो डर डर के दिल दियां दिल च रखी फिरदे ने, बदले नहीं ले रहे, इंसाफ नहीं मंगदे, अदल दा मुतालबा नहीं कर रहे। लेकिन अल्लाह पाक दी अदालत दे अंदर जे इन्हां अदल दा मुतालबा कर लिया ते अल्लाह ने किसे कोलों ए पूछ लिया मेरे बंदे दस ए जवाब क्यों कीता सी इंज? मां आयशा फरमानियां ने ओ बंदा ते रुल गया है जेदे कोलों अल्लाह ने पूछ लिया। मैं रिक्वेस्ट करांगा तुसी सरदार अपनी जगह ते होवोगे, तुसी नवाब अपनी जगह ते होवोगे, तुसी चौधरी अपनी जगह ते होवोगे, तुसी दौलतमंद ते सरबरा ते वडेरे अपनी जगह ते होवोगे, लेकिन अबू बकर तो वड्डे नहीं हो सकदे, अबू बकर तो उच्चे सरदार नहीं हो सकदे। तुसी नेक ते नमाजी जरूर होवोगे लेकिन अबू बकर तो वध के नेक नहीं हो सकदे। तुसी चंगे जरूर होवोगे लेकिन अबू बकर तो वध के चंगे नहीं हो सकदे। अबू बकर अमीरुल मोमिनीन हो के अपने आप नू इंसाफ वास्ते पेश किया होया है। अज ही अपने दिल दी अदालत च अपने आप नू इंसाफ वास्ते पेश कर दिओ, अपने आप नू दिल दी अदालत च अदल वास्ते पेश कर दिओ, वरना अल्लाह दी अदालत जवाब देने महंगे पै जाणगे, बड़े महंगे पैने ने, बड़े बड़े ज़ल्म। किसी दी ज़बान दी वजह तो लोग चुप ने, आंदा यार मंगदा नहीं, आंदा यार मंगया ते तैनूं पता नहीं गल पै जाना है।
تینوں پتہ نہیں کی کر دینا ہے بس اللہ دی قسمیں جے اس وجہ تو لوگ چپ نے نا پھر سمجھو اسی اپنے نمازاں برباد کیتی جانے ہیں پھر رلے پیاں اسی کیڑا وقت کئی واقعات نے لیکن وقت نہیں میں سارے واقعات تفصیلاً سناواں ایک چھوٹی چھوٹی چیز دے بارے عدل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مشہور حدیث پاک مسلم شریف دے اندر ہے ماں عائشہ رضی اللہ عنہا دے کول وہ عورت آئی انہیں کھجوراں منگیاں ماں عائشہ نے 3 کھجوراں دیتیاں 2 دے نال بیٹیاں سن ایک اس بیٹی نو دیتی دوسری اس بیٹی نو دیتی تھی تے تیسری کھجور سی بیٹیاں منگ رہیاں نے انہیں ادھی کر کے نا ایک انہوں دیتی تے ایک انہوں ماں جی عائشہ رضی اللہ عنہا نے نبی پاک واقعہ سنایا آپ نے فرمایا ان اللہ قد اوجب لہا بہل جنہ ایشا صرف ایک کھجور دے انصاف دی وجہ تو کھجور دے عدل دی وجہ تو اللہ پاک نے اس عورت دے ہوتے اپنی جنت واجب فرما دیتی ہے جنت واجب کر دیتی ہے او آتک لہا بہا النار نبی پاک نے فرمایا اللہ پاک نے اس عورت نو اس عدل تے انصاف دی وجہ تو جہنم تو آزاد کر دیتا ہے عدل تے کرو نا اپنے دل دی عدالت مالک اپنے دل چ عدل کرے مزدور اپنے دل چ عدل کرے چھوٹا اپنے دل چ وڈا اپنے دل چ عدل کرے مالک نہ ہووے مزدور سوچے کیا میں کام مونجی کرنا وا جے میں مالک دی موجودگی وچ کرنا وا اپنے آپ عدل کر لو جے ڈنڈی مار رہے ہاں جے چلاکی وکھا رہے ہاں جے ہیری پھیری کر رہے ہاں جے ٹھگی لا رہے ہاں تے پھر اسی عادل نہیں اللہ دی عدالت وچ عدل ہوئے گا اللہ دی عدالت وچ انصاف ہوئے گا اللہ دی عدالت وچ قسط ہوئے گی اللہ دی عدالت وچ میدان لگے گا اللہ دی عدالت وچ میزان لگے گا میزان وچ برابر ہر شے تل جائے گی اللہ دی عدالت وچ جواب دینا پائے گا نا دینا پائے گا بہت سارے واقعات نے انشاءاللہ وقت نہیں میں اگلے جمعے یہ ہوئی موضوع انشاءاللہ پھر کوشش کر کے تساں آپ دے سامنے بیان کرانگا چونکہ میں جس موضوع دی تیاری کی تھی ہے ادھا موضوع بھی میں بیان نہیں کر سکیا لیکن میں وقت دی بھی پابندی کرنی ہے انشاءاللہ اگلے جمعے یہ ہوئی موضوع تواڈے سامنے بیان کرانگا عدل دے کتنے بڑے فائدے ہوندے نے بہت زیادہ فوائد نے لیکن سوچ لو اساں عدل کرنا ہے اور عدل اپنے دل دی عدالت وچ کرنا ہے جے نہ کیتا ایتھے پھر اللہ دی عدالت دے اندر عدل ضرور ہوئے گا انصاف ضرور ہوئے گا ایک نعت دی بار بار فرمائے سی 1-2 منٹ جو سنا دینا آلہ ہے زعفران سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی صدیاں گزر گئی ہیں شب معراج کو صدیاں گزر گئی ہیں شب معراج کو پھیلی جو آسمان سے خوشبو حضور کی پھیلی نماز علی خوشبو اذان علی خوشبو قرآن علی خوشبو پھیلی جو آسمان سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی ایڑی ابو بکر پہ لوا پہ دہن لگا ایڑی ابو بکر پہ
لعاب دہن لگا، لعاب دہن لگا، صدیقی خاندان سے خوشبو حضور کی، صدیقی خاندان سے خوشبو حضور کی، آلہ ہے زعفران سے خوشبو حضور کی، خوشبو حضور کی۔ معبد کے گھر سے ایک دن گزر ہوا، معبد کے گھر سے ایک دن گزر ہوا، ایوب کے مکان سے خوشبو حضور کی، بدر کے میدان سے خوشبو حضور کی، مسجد کی اذان سے خوشبو حضور کی، رب کے قرآن سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی، آلہ ہے زعفران سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی، خوشبو حضور کی۔ آخر دعوانا